الحمد لله الذي لم يزل عالما هيا قيوما قيوما سميعا بصيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بڑی الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. یقیناً سردی بھی ہے، موسم ٹھنڈا ہے اور ٹائم بھی کافی ہو چکے ہے، لیکن حضور دی محفل دے وچ اسی بیٹھے ہاں اور اس محفل چ آ کے بھی اتنی سردی برداشت کرن تو بعد بھی اگر بندے دی زبان خاموش رہے حضور دی ذات اتے درود پڑھن تو پھر اس محفل چ آن دا فائدہ نہیں. بلند آواز دے نال پڑھو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا خاتم النبیین. بندہ پروردگار امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل
خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق عکس حسن کمال محمد است فاروق ذل جاؤ جلال محمد است عثمان ضیاء شمع جمال محمد است حیدر بار باغ خصال محمد است صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں جندہ جندہ دل کردہ کہ ساڑھا آخری ویلا ہوئے او ودوحا دے چہرے والا محبوب او سونیاں زلفاں والا حامیم دیاں کنلاں والا او سونا محبوب ساڑھے سرحانے کھڑا ہوئے آؤ میرے نال مل کے پڑھو کہ میرے کملی والڑیا میرے مرن تے آ جاویں اکھاں تاڑے لگیاں نے دیدار کرا جاویں اکھاں تاڑے لگیاں نے دیدار کرا جاویں اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا حضور اور نور احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کرن تو بعد حضرات محترم آج دی اس بابرکت محفل پاک دا اہتمام ساڑھے بھائی محمد شہباز اور انہاں دے رفقا محمد امتیاز محمد الطاف حسین اور نواز حسین اور عابد شہباز نے کیتا دعا گوہاں کہ خالق کائنات انہاں دے گھراں دے اندر اپنی رحمتاں دا نزول فرمائے اللہ تعالیٰ اس محفل پاک نو اپنی پاک اور بلند بارگاہ دے اندر قبول فرمائے حضرات سے وقار میں نے جڑا علامہ صاحب نے موضوع دیتا وہ انتہائی خوبصورت موضوع ہے عصمت والدین جس دی اس معاشرے دے اندر انتہائی ضرورت ہے کیونکہ یہ معاشرہ بہت زیادہ خرابیاں دی طرف جا رہا ہے اے ساڈا معاشرہ جڑا ہے آج دا نوجوان طبقہ وہ اپنے والدین دا ادب و احترام کرنا بھول چکے ہیں اور اس صرف ساڈا اخلاقی فرض نہیں والدین دی عزت اور تکریم کرنا بلکہ جس پاک نبی دا سی کلمہ پڑھنے آنا انہاں دا بھی فرمان ہے اور صرف انہاں دا ہی فرمان نہیں بلکہ خالق کائنات نے اپنی لا ریب کتاب دے اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا کہ دہاڑا رب دہان نے یہ فیصلہ فرما دیتا ہے کہ تسی اللہ دی عبادت کرو اور تسی دوسرا کام کرنا کی وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا اپنے والدین دے نال حسن سلوک کرو آؤ رب دا قرآن پڑھیے حضرات سے وقار خالق کائنات نے اپنی لا ریب کتاب دے اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا
وبالوالدین احسانا۔ حضرت ذوالفقار خالق کائنات نے اپنی لارعیب کتاب دے اندر ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ۔ او میرے محبوب دا کلمہ پڑھن والے ہو، او میرے محبوب علیہ السلام دی تعظیم کرن والے ہو، او میرے محبوب تے ایمان لے آنے والے ہو۔ ایک گل سماعت کر لو کہ تہاڈا رب تہانوں حکم دے رہا ہے، حکم کی خالق کائنات دے رہا ہے کہ میرے تو علاوہ کسی اور دے سامنے اپنی پیشانی نو جھکانا نہیں۔ اور اس تو بعد دوسرا حکم کی خالق کائنات نے عطا فرمائے وبالوالدین احسانا، اپنے والدین دے نال حسن سلوک کریا جے۔ حضرت ذوالفقار او میری ملت دے نوجوان ذرا غور تے کر، جس پاک نبی دا تو کلمہ پڑھنا میں، جس پاک نبی دے نام تو جان نچھاور کرنا چاہنا ہے، او پاک نبی ارشاد فرما رہے کہ اگر کسی رب دی رضا حاصل کرنی ہوئے تے اپنے باپ نو راضی کر لوے۔ اگر کسی نے چاہیدہ ہوئے کہ وہ جنت حاصل کرنا چاہتا ہے تو اس نو کرنا کی پوے گا۔ حضرت ذوالفقار تہاڈے تے میرے کریم محبوب علیہ السلام فرما دینے وہ اپنے باپ نو راضی کر لوے، خالق کائنات اس نو جنت عطا فرما دے گا۔ حضرت ذوالفقار جڑا والدین دی عزت و تکریم کردا ہے اس نے انعامات کی ملدے نے۔ حضرت سلیمان علیہ السلام اللہ دے بڑے پیارے نبی نے، اللہ دے بڑے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام آپ ہوا دے اندر پرواز کر دے پہنے، ہوا دے اندر جدو آپ دا تخت پرواز کر رہے، حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا دے اندر پرواز کر دیاں جدو سمندر تو گزر آئے، سمندر تو گزر آئے، اس وقت آپ دیکھ دے کی نے سمندر دے اندر عجیب و غریب لہراں جڑیاں اٹھ رہیاں نے، بڑیاں سونیاں لہراں سمندر دے اندر اٹھ رہیاں نے۔ جدو آپ نے دیکھیا کہ سمندر دے اندر بڑیاں خوبصورت ترین لہراں اٹھ رہیاں نے، آپ نے فرمایا تخت نو فرمایا زمین تے اتر جاؤ، تخت زمین تے اتریا۔ جدو زمین تے تخت اتریا آپ نے اپنے نالین اتارے نے، نالین اتار کے زمین تے ننگے پیر چلنا شروع کر دیتا ہے۔ جدو زمین تے ننگے پیر چلنا شروع کیتا ہے حضرت سلیمان علیہ السلام آپ دے منن والے عرض کر دینے اے اللہ دے پاک نبی تسی بڑیاں شاناں دے مالک ہو، خالق کائنات نے تہانوں نبوت دے نال سرفراز فرمایا ہے، خالق کائنات نے تہانوں بڑیاں شاناں عطا فرمائیاں نے، لیکن آج اے زمین تے تسی ننگے پیر کیوں چل دے پئے ہو؟ آپ فرما دینے او میرے منن والے ہو تسی نہیں جانتے او پاک زمین ہے جس زمین تے آخر الزمان نبی ہجرت کر کے آئے گا، انہاں دے ادب واسطے میں زمین تے ننگے پیر چلنا پہ آواں۔ حضرت ذوالفقار حضرت سلیمان علیہ السلام آپ زمین تے ننگے پیر چل دیاں سمندر دے کنارے تے پہنچے نے۔ جدو سمندر دے کنارے تے پہنچے اپنے لشکر دے اندر نظر دوڑائیے، جدو لشکر دے اندر نظر دوڑائی سامنے جنہ دا سردار آگئے، جدو جنہ دا سردار سامنے نظر آیا آپ فرما دینے او جنہ دے سردار آؤ جا سمندر دیاں تہواں دے اندر چلا جاؤ اور جا کے ویکھ آؤ کہ لہراں کس جگہ تو اٹھ رہیاں نے، اتنیاں خوبصورت لہراں جڑیاں نے کس جگہ تو اٹھ رہیاں نے۔ جنہ دا سردار سمندر دے اندر غوطہ زن ہو گیا وے، جدو جنہ دا سردار نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد، لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک
حضرت ذوالفقار جدو جنہ دا سردار او جناب والا سمندر دے اندر غوطہ زن ہو گیا وے جدو سمندر دے اندر غوطہ زن ہویا ہے اس نے جناب والا سمندر دے اندر کافی دیر رہن تو بعد حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر آئے کے عرض کر دے کہ اللہ دے پیارے نبی جس جگہ تمہیں لہرائیں اٹھ رہی نے میں اس جگہ تے گیا ہوں لیکن اتھے جا کے میں نو غوطے آن لگ جاندے نے اس جگہ تے میں نہیں جا سکتا کہ جس جگہ تو لہرائیں اٹھ رہی نے آپ نے دوبارہ نظر دوڑائی اور جدو دوبارہ نظر دوڑائی ہے سامنے دیکھ دے کی نے آصف بن مرخیہ اے او آصف بن مرخیہ ہے کہ جڑا پل جھپکن تو پہلے ملکہ بلقیس دا تخت لے کے آ جاندہ ہے اے اس آصف بن مرخیہ تے نظر پئی ہے حضرت آصف بن مرخیہ نو فرما دینے او آصف جاؤ جتھے جنہ دا سردار نہیں جا سکیا اتھے کہ اللہ دا ولی جائے گا حضرت آصف بن مرخیہ گیا نے سمندر دے اندر غوطہ زن ہو گئے نے سمندر دے اندر چھلانگ لگا دیتی ہے تھوڑی دیر تو بعد حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر آئے نے آکے عرض کر دینے اے اللہ دے نبی میں دیکھ کے آیا ہوں کہ لہراں فلاں جگہ تو اٹھ رہی نے حضرت سلیمان علیہ السلام فرما دینے کہ اس جگہ تو لہراں کیوں اٹھ رہی نے وہ عرض کر دے کہ اللہ دے نبی اس جگہ تے ایک موتی دا محل موجود ہے اس دے نال لہراں ٹکران دیا نے جدو لہراں اس دے نال ٹکران دیا نے ٹکران تو بعد اے لہراں خوبصورت شکل اختیار کر لینیاں نے آپ نے فرمایا جتھے جنہ دا سردار پہلے نہیں جا سکیا انہوں دی رہبری کر انہوں دی رہنمائی کر اور انہوں نال لے کے جاؤ جنہ دا سردار پیچھے پیچھے آ رہے اگے اللہ دا ولی جا رہے وے آصف بن مرخیہ اگے جا رہے نے جدو اگے جا رہے نے اور جا کے رہنمائی کی تھی وہ موتی دا محل لے کے باہر آ گئے حضرت سلیمان علیہ السلام دے سامنے پیش کر دیتا حضرت سلیمان علیہ السلام دے سامنے جدو محل پیش ہویا آپ نے خالق دی بارگاہ دے اندر ہاتھ اٹھا کے دعا کی تھی اے الہ العالمین میں تیری قدرت دے نظارے تکنا چاہنا ہوں تیری قدرت دیکھنا چاہنا ہوں حضرت ذوالفقار جدو خالق کے کائنات دی بارگاہ دے اندر ہاتھ اٹھا کے دعا کی تھی خالق کے کائنات نے ارشاد خالق کے کائنات نے اس موتی دے محل نو دو ٹکڑے کر دیتا جدو موتی دے محل نو دو ٹکڑے کیتا اس وقت اندر ایک دیکھ دے کی نے کہ ایک انتہائی خوبصورت نوجوان ہے جڑا ہر وقت اللہ دیاں ضرباں اپنے دل تے لائی جا رہے ہیں اس واسطے شاعر نے بڑا خوبصورت ترجمہ کیتا شاعر کہندے کہ ہو دیاں ضرباں لائی جا او جی میں من دئی یار منائی جا او نوجوان ہو دیاں ضرباں اپنے دل دے انتے لائی جا رہے حضرت سلیمان علیہ السلام نے اس نوجوان نو مخاطب کیتا اس نو سلام کیتا السلام علیکم اے نوجوان تیرے اتے سلام ہوئے نوجوان نے جدو سلام دی آواز سنی نوجوان نے اکھاں کھولیاں اکھاں کھول کے آپ دے سلام دا جواب دیتا کہندے کہ اے حضرت سلیمان علیہ السلام دوہاڑے تے سلام دی ہوئے جدو نوجوان نے حضرت سلیمان علیہ السلام دا نام سنیا تو نوجوان حضرت سلیمان علیہ السلام نے اس نوجوان دی زبان چو اپنا نامی سنیا کیا فرماندے نے او نوجوان تیری میری پہلی دفعہ ملاقات ہوئی ہے آئی تو پہلے میری ملاقات نہیں ہوئی تو کہ میں میرا نام جاننا ہے نوجوان عرض کر دے کہ جس مالک نے میں نے اس محل دے اندر رکھے ہے اس مالک نے میں نے دوہاڑا نام دسیا وے حضرت ذوالفقار جدو آپ نے پھر سوال کیتا کہ اے نوجوان تو کدوں دا اس محل دے اندر موجود ہیں اس محل دے اندر تنے عبادت کر دیاں کتنی دیر ہو چکی ہے حضرت ذوالفقار جدو آپ نے سوال کیتا وہ نوجوان عرض کرن لگا اے اللہ دے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام میں نے اس محل دے اندر 2000 سال گزر چکے نے اس محل دے اندر عبادت کر دیاں پہ حضرت ذوالفقار وہ نوجوان کہندے کہ اس محل دے اندر موتی دے محل دے اندر من 2000 سال گزر چکے نے دیکھو نا ساڑھے کلو ایک لحظہ عبادت نہیں ہو سکتی
اور اس نوجوان نے 2000 سال صرف اپنے دل دے اللہ دیاں ضربہ لگاندیاں گزار دیتے. اور جدو حضرت سلیمان علیہ السلام نے پھر سوال کیتا کہ یہ مقام تینو کیویں ملیا، اس جگہ تے عبادت کرن دا شرف تینو کیویں ملیا؟ وہ نوجوان حضرت سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کردا ہے، حضرت سلیمان علیہ السلام، اے اللہ دے پیارے نبی حضرت سلیمان علیہ السلام، میں نوجوان ساں، میرا باپ بڑھاپے دے عالم دے اندر میرے کول موجود سی، میں اپنے باپ دا ہر وقت فرما بردار رہندا ساں، میرا باپ جو حکم دیندا سی میں اس سے عمل کردا ساں، میرا باپ جو کہندا سی میں او من لیندا ساں، ساری زندگی اپنے باپ دی فرما برداری دے اندر گزار دیتی، ساری زندگی اپنے باپ دی فرما برداری دے اندر جدوں میں زندگی گزاری، میرے باپ دا آخری ٹائم آ گیا، جدوں میرا باپ اس دنیا تو جان لنگائے، اس وقت میرے باپ نے مینوں بلایا، بیٹا کول آ جاؤ، جدوں میں باپ دے کول گیا ہاں، میرے باپ نے مینوں اپنے سینے دے نال لائے، اپنے سینے دے نال لا کے میرے باپ نے کیا میں اپنے مالک دے نال دو گلاں کرنیاں چاہنا وا، ادھر باپ خالق دی بارگاہ دے اندر ہاتھ اٹھائے نے، ہاتھ اٹھا کے عرض کر دے کہ اے الہ العالمین، اے میرا فرما بردار بیٹا ہے، ساری زندگی اس نے میری فرما برداری دے اندر گزار دیتی ہے، اے الہ العالمین میرے اس بیٹے نو اس مقام پہ عبادت کرن دا شرف عطا فرماؤ کہ جتھے جن بھی نہ جا سکے، جتھے شیطان بھی نہ جا سکے، جتھے شیطان میرے بیٹے نو وسوسہ نہ دے سکے. حضرت ذوالفقار وہ نوجوان حضرت سلیمان علیہ السلام نو دس رہا ہے کہ اللہ دے نبی اے دعا کرن تو بعد میرا والد اس دنیا تو چلا گیا، میں اپنے والد دی تدفین کی تھی، جدو تدفین تو فارغ ہویا کچھ عرصے تو بعد میں سمندر دے کنارے تے جا رہا ہوں، میں دیکھنا کیا کہ ایک انتہائی خوبصورت ترین محل ہے، اس محل دے اندر میں داخل ہو گیا ہوں، جدو اس محل دے اندر داخل ہویا ہوں وہ محل بند ہو گیا اور یہ محل موتی دا محل میں نو لے کے سمندر دیاں تہواں دے اندر چلا گیا ہے اور 2000 سال گزر چکے نے، آئی تکن شیطان میں نو وسوسہ بھی نہیں ڈال سکیا. حضرت ذوالفقار اے اللہ دے نبی نے کہ جڑے حضرت سلیمان علیہ السلام جڑے ہواواں نو حکم دین کہ ہواواں رک جاندیاں نے، وہ اللہ دے پیارے نبی جنہ دیاں بولیاں جڑے جناب والا جنہ دیاں بولیاں بھی سمجھ دے نے، جڑے جانوراں دیاں بولیاں بھی جان دے نے، وہ اللہ دے پیارے نبی فرما دے نے وہ نوجوان تینوں یہ مقام اور یہ مرتبہ کس جگہ تو ملے آئے؟ نوجوان عرض کر دے اور تے میں کوئی نیکی نہیں کر سکیا لیکن ساری زندگی اپنے والد دی فرما برداری دے اندر گزار چھوڑیے. اس واسطے عارف کڑی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ بولے آپ فرما دینے کہ واروں واری گئے سارے تے سب دا گور ٹھکانا ماپے اپنے کر لو راضی، جس نے جنت جانا. تو حدت میرے کریم سردار علیہ السلام آپ فرما دینے کہ لوگ اتو حج کرن واسطے بڑی بڑی دورو حج کرن واسطے مکہ طیبہ آن گے، آکے خانہ کعبہ دا طواف کرن گے، صفا مروہ پہاڑیاں تے دوڑ لگاون گے، لیکن کسی دے کول سرٹیفکیٹ نہیں ہوئے گا، کوئی یہ کہہ نہیں سکتا کہ میں جڑا حج کیتا ہے میرا حج قبول ہے، کوئی یہ دعویٰ نہیں کر سکتا کہ میرا عمرہ قبول ہے. لیکن حضرت ذوالفقار تو حضرت میرے کریم محبوب نے ارشاد فرمایا کہ اگر کسی مقبول حج دا سرٹیفکیٹ لینا ہوئے کہ میں محمد اس نو ضمانت دینا وا، میں محمد اس نو سرٹیفکیٹ دینا وا کہ جڑا صبح اٹھ کے اپنے والد دا چہرہ ایک باری تکے گا، میں محمد اس نو سرٹیفکیٹ دینا وا کہ خالق کائنات اس نو مقبول حج دا ثواب عطا فرمائے گا. حضرت ذوالفقار والدین جڑے نا یہ بڑے قیمتی احساسہ نے،
इन्ना जी मुहब्बत, इन्ना जिहा प्यार दुनिया जहान दियां मुहब्बतां कट्ठियां कर लवीए ना, जितने भी असी दावा करने ना कि फलां बंदा मेरे नाल बड़ा प्यार करता है, उन्हां सारियां दियां मुहब्बतां कट्ठियां कर लवीए ना, लेकिन फिर भी वालदैन दी मुहब्बत सब नाल वध के जे। दुनिया दे अंदर अगर कोई खालिस्तन तुहाडे नाल प्यार करदा है ना तो वो सिर्फ वालदैन जे। बाकी जितने भी रिश्ते ने किसी ना किसी मतलब दे नाल प्यार करते हैं, किसी ना किसी वजह तो तुहाडे नाल प्यार करते हैं, लेकिन वालदैन ऐसी शख्सियात ने जिहड़े बेलौस होके जिन्होंने तुहाडे नाल कोई गर्जो गायत नहीं होंदी, जिन्होंने पता होंदा कि बुढ़ापे के आलम के अंदर पता नहीं साड़ी औलाद साडे काम आवेगी कि नहीं आवेगी, लेकिन फिर भी वो लोग वालदैन वो औलाद दे नाल इंतहाई मुहब्बत दे नाल प्यार दे नाल रहंदे ने। और एक हदीस पाक बयान करने तो बाद मैं इजाजत चाहांगा। हजरत से वक़ार एक दिन हुजूर अलैहिस्सलाम आप मस्जिद नबवी शरीफ के अंदर बैठे ने। जदों आप मस्जिद नबवी शरीफ के अंदर बैठे ने ना, एक नौजवान आया हुजूर दी बारगाह दे अंदर आके अर्ज करता है, या रसूलल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम, मैं फलां इलाके तो आया वहाँ और तुहाडी बारगाह के अंदर एक फैसला लैके आया वहाँ कि मेरा वालिद बड़ा फजूल खर्च है, मैं जो कमा के लिया मेरा वालिद खर्च कर देंदा है। आजकल की तो औलाद अपनी अलग जेब बनाई होंदी है कि वालिद नूं पता ना लग जाए कि मेरे को कितनी रकम मौजूद है, लेकिन उस वक़्त एक सहाबी हुजूर दी बारगाह च आया, आके अर्ज करता है कि सोने मैं जो कमा के लिया वा मेरा वालिद खर्च कर देंदा है, फजूल खर्चे। जदों हुजूर दी बारगाह दे अंदर बाप की शिकायत लगी ना, तो हुजूर अलैहिस्सलाम ने सहाबा नूं फरमाया, सहाबा तुहाडे च कोई है वे जिहड़ा इस दे बाप नूं जानदा होवे, कोई है ऐसा बंदा? एक सहाबी उठिया अर्ज करता है, या रसूलल्लाह सल्लल्लाहु तआला अलैहि वसल्लम, मैं जानना वा इस दे बाप नूं, मैं जानना वा। हुजूर ने फरमाया, जा सहाबी बुला के लिया। हजरत से वक़ार इधरों सहाबी चले आवे, इधरों नौजवान जदों हुजूर दी बारगाह दे अंदर शिकायत लगाई है, हुजूर अलैहिस्सलाम ने सहाबी नूं फरमाया, जा इस दे बाबा नूं बुला के ले आओ। वो नौजवान वो सहाबी जड़ा है वो चलदा चलदा उस दे दरवाजे ते पहुंचे, जाके दरवाजे ते दस्तक दी है। जदों दरवाजे ते दस्तक दी है, वो नौजवान वो बाबा जड़ा है दरवाजा खोलिया, सामने सहाबी नूं पाया है। सहाबी नूं पाउण तो बाद वो नौजवान अर्ज करदा है, तो सहाबी कहंदा है कि ए नौजवान, ए बाबा तेनू अल्लाह दा महबूब बुला रहा वे, ए बाबा तेनू अल्लाह दा प्यारा नबी बुला रहा वे। हजरत से वक़ार जदों उस नौजवान नूं उस बाबे नूं पता चलिया, वो खुशी दे नाल झूमदा झूमदा आ रहा है। ओ सहाबी कहंदा है, ओ बाबा झूमदा झूमदा ना जाओ, क्योंकि हुजूर दी बारगाह दे अंदर तेरी शिकायत लगी है। वो सहाबी जदों उसने दस्या, और बाबा कहंदा है कि हुजूर दी बारगाह दे अंदर मेरी शिकायत लाने वाला कौन है? हुजूर दी बारगाह दे अंदर मेरी शिकायत किन्ने लाई है? वो कहंदा है, वो सहाबी कहंदा है, उस बाबे नूं दसदा है, तेरा बेटा आया सी हुजूर दी बारगाह दे अंदर आके अर्ज करदा है कि मेरा बाबा जड़ा है वो जनाबे वाला फजूल खर्चे जो कमा के ले आना वा वो खर्च कर देंदा है। हजरत से वक़ार जदों उस बाबे नूं पता चलिया, वो जनाबे वाला उस दियां अखां दे विचों नहरां जारी हो गईयां। जदों अखां दे विचों नहरां जारी होईयां, वो नौजवान इधर हुजूर दी बारगाह दे अंदर बैठा है, वो बाबा रोंदा आ रहा है, रोंदा रोंदा हुजूर दी बारगाह दे अंदर आया है। गैबदान नबी ने जदों उस बाबे नूं रोंदियां वेखिया है, गैबदान नबी ने जदों उस बाबे नूं रोंदियां वेखिया है, रोंदियां वेख के हुजूर फरमांदे ने, ओ बाबा क्यों रो रहा मैं? वो कहंदा है बाबा, ओ बाबा कहंदा है, या रसूल अल्लाह मैं किवें ना रोवां? लोग किसी अदालत दे विच जाके शिकायत करते हैं, लोग किसी काजी दे कोल जाके शिकायत करते हैं, लोग किसी दे कोल जाके शिकायत करते हैं। ये मेरी शिकायत लैके तुहाडी बारगाह दे अंदर आ गए, इस वास्ते मैं रो रहा वां।
حضرت سیوکار جدو بابے نے سنیا جدو بابے نے حضور دی بارگاہ دے اندر عرض کیتا حضور فرماندے نے بابا جڑیاں راہ دے اندر گلاں کردا آ رہے سائیں اپنے دل دے نال ذرا او گلاں سالوں میں سناؤ او بابا حضور دی بارگاہ دے اندر عرض کردا ہے او میرے غیب دا محبوب میں جڑیاں گلاں راہ دے اندر کیتیاں نے او گلاں تے میرے کناں نے بھی نہیں سنیاں تسی کیویں جان دے ہو حضور فرماندے نے او میرے صحابی تو نہیں جاندا کہ میں او نبی ہاں جڑا پتھراں دیاں بولیاں بھی جاننا وا میں او نبی ہاں جڑا درختاں دیاں بولیاں بھی جاننا وا میں او نبی ہاں جڑا جناب والا جانوراں دیاں بولیاں بھی جاننا وا اے میرے صحابی جڑیاں گلاں راہ دے اندر اپنے دل دے نال کردا آیا ویں مینوں دسنا بابے نے جدوں سنیا حضور دی بارگاہ دے اندر عرض کردا ہے اے میرے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام میں راستے دے اندر جدوں مینوں پتہ چلیا کہ میرا بیٹا میری شکایت لے کے تہاڈی بارگاہ دے اندر آئے اس وقت مینوں ویلا یاد آ گیا کہ جدوں اس دنیا تے نہیں سی آیا اس وقت میں بڑیاں منتاں منیاں بڑیاں جناب والا منتاں من کے اس بیٹے نو حاصل کیتا کہ خالق کائنات مینوں بیٹا عطا فرما دے حضرت سیوکار بابا کہندا ہے جدوں اے بیٹا اس دنیا تے آیا میں اس تے آن تے بڑیاں خوشیاں کیتیاں بڑیاں مٹھائیاں منیاں سن لیکن جدو آستا آستا جوان ہوندا گیا جدو اس تے آن جوان ہوندا گیا اس نو لگ سیدھا کرن واسطے اس دی کمر سیدھی کرن واسطے او بابا کہندا میں اپنی کمر جھکا دیتی ہے میں اس وقت جوان سا چاہندا تے اس نو کھان واسطے کچھ نہ دیندا لیکن میں آپ بھوکا رہندا سا اس نو کھان واسطے دیندا سا او بابا کہندا ہے یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں آپ پان واسطے کپڑے ہوندے سن یا نہیں سن ہوندے لیکن عید آوے آؤ کوئی ایسا تہوار آوے آؤ میں اس نو پان واسطے اچھے تو اچھے کپڑے لے کے دیندا ہوں میں کدی بھی اس دی غمی برداشت نہیں سی کر سکدا اس نو ذرا جہا تیز بخار ہو جاوے آؤ تے میریاں چیخاں نکل جاندیاں سن میں بیمار ہو جاندا سا میں پریشانی دے اندر مبتلا ہو جاندا سا کہ کیڑا ویلا آوے گا میرا بیٹا ٹھیک ہو جاوے گا حضرت سیوکار جدوں اس بابے نے حضور دی بارگاہ دے اندر عرض کیتا او حضور علیہ الصلوۃ والسلام او وجہ تخلیق کائنات او مازاغ دے کاجل والا سونا محبوب انہاں دیاں پیاریاں پیاریاں نیناں دے وچوں اتھرواں دیاں ناراں جاری ہو گئیاں نے حضور علیہ الصلوۃ والسلام آپ رو رہے نے صحابہ دیاں چیخاں نکل گئیاں اس نوجوان دی شکایت سن کے او بابے دی گل سن کے صحابہ دیاں چیخاں نکل رہیاں نے او ودوہا دے چہرے والے محبوب نو اکھاں دے پیاریاں پیاریاں اکھاں دے جو آنسو جاری ہو گئے نے صحابہ فرماندے نے حضور علیہ الصلوۃ والسلام اتنا روئے اتنا محبوب علیہ الصلوۃ والسلام روئے نے کہ آپ دی داڑھی مبارک تر ہو گئی ہے جدوں داڑھی مبارک تر ہوئی حضور علیہ الصلوۃ والسلام آپ نو غصہ آ گیا غصے دے وچ آپ کھڑے ہوئے نے کھڑے ہو کے اس نوجوان دے گریبان تو پکڑ کے فرمایا انت و انت مالی ابو کا تو اور تیرا مال تیرے باپ دا ہے لبیک لبیک یا رسول اللہ حضرت سیوکار جدو بابے نے حضور دی بارگاہ اندر ساری داستان سنائیے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا او نوجوان تم ہی اپنے باپ دا ہے اور تیرا مال بھی تیرے باپ دا ہے جی میں چاہوے گا ہوں میں خرچ کرے گا حضرت سیوکار والدین جدو دنیا تو چلے جاندے نے اس وقت انسان نو پتہ لگدا ہے کہ کتنا قیمتی ساسا سن اس واسطے یار پہ کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ آپ بولے آپ فرماندے نے کہ ماں مرتے ہوئے ماں پہ مک دے تے پیو مرے گروے لا شالا مر نویر کسے دے تے اجڑ جاندا جے میلا
تے بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنیاں چھاواں۔ حضرت سے وقار اگر کوئی چاہتا ہے نا کہ میں جنت حاصل کر لواں اس دا حل اس دا راستہ صرف یہی ہے کہ وہ اپنے والدین کو راضی کر لوے، کیونکہ حضور علیہ السلام فرماتے ہیں کہ جنت تیری ماں دے قدمہ تھلے وے اور جنت دا دروازہ تیرا باپ ہے۔ باپ اور ماں کو راضی کر لو۔ جتنے بھی اولیاء کاملین گزرے نے نا، اگر انہاں دی ہسٹری چیک کیتی جاوے نا تو پتہ چلے گا کہ وہ اپنے والدین دے فرما بردار کتنے سن۔ جس نو اگر میں اس جگہ تے بیٹھا مانا اس دی اندر میرا کوئی کمال نہیں ہے، اس دی اندر صرف میرے پیچھے میرے والدین دیاں دعاواں نے۔ میں کہاں کہ میں اتنا پڑھیا ہوا تو اس دا کمال ہے، ہرگز ایسا نہیں ہے، بلکہ اس دے پیچھے میرے والدین دیاں دعاواں نے۔ اور مینوں قبلہ ریاض صاحب نے حکم دیتا کہ تسی سانو بابا جی دی چند گلاں سنانیاں نے۔ یار اس بابے دی کیا ہی بات سی، سانو تے آج بھی اسی اتنے جائیے نا، جدو چوک یتیم خانے اتری دے نا تو انج لگتا ہے کہ اسی مسجد رحمت اللہ العالمین دے اندر داخل ہونا ہے نا تو سامنے سانو ساڈا بابا نظر آ جانا۔ کیا بات کیا بات کیا بات۔ حضرات سی وقار میں اس بابے دی گل کر رہا ہوں کہ جڑا بابا ہر وقت دشمن دے سامنے سینہ تان کے یہی کہندا سی کہ ستم گر ادھر آؤ، ہنر آزمائے تو تیر آزما، ہم جگر آزمائے۔ میں اس بابے دی گل کر رہا ہوں 104 سے بخار ہے لیکن پھر بھی گھر نہیں بیٹھے آؤ۔ جناب والا شورا کہہ دیئے کہ او بابا اور رضوی صاحب تسی اس میدان دے اندر نہ آیا جے، تسی فیض آباد دے اندر نہ آیا جے، کیونکہ تہانوں ڈاکٹراں نے منع کیتا ہے کہ اگر تسی فیض آباد دے اندر جاؤ گے تو تہاڈی جان دا خطرہ ہے۔ شورا کہندی ہے کہ اس دے ادھر اسی جناب والا میٹنگ کر رہے ساں کہ صبح دے معاملات کس طرح چلاواں گے۔ ادھر ایک گڈی آئی ہے، اس دے وچ جناب والا علامہ خادم حسین رضوی رحمت اللہ تعالی علیہ آپ موجود نے۔ آپ نے فرمایا میری ویل چیئر لے آئی جاوے۔ جدو شورا نے عرض کی تھی کہ حضور تہانوں آن دی کیڑی ضرورت سی، تہاڈا بیٹا سعد موجود ہے، تہاڈا بیٹا انس موجود ہے، تسی اپنی کل کائنات ایتھے لے کے آ گئے ہو، تہانوں ایتھے آن دی کی مجبوری سی۔ آپ فرماندے میں ساری زندگی لوگاں نوں یہی درس دیندا رہا ہاں کہ جدو حضور دی عزت دی گل آوے، جدو حضور دی ناموس دی گل آوے، پھر اپنی بیماری نوں نہ ویکھیا جائے۔ اج مینوں 104 تے بخار ہے، لوگ کہن گے بخار دا بہانہ کر کے خادم رضوی گھر بہ گیا سی، لیکن نا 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 ایسا نہیں ہو سکتا، میری جان تے جا سکتی ہے لیکن میں حضور دی عزت تے پہرا دین تو بعد نہیں آ سکتا۔ اس واسطے تاجدار بریلی میرے اعلیٰ حضرت امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ آپ بولے آپ فرماندے نے کروں تیرے نام پہ جان فدا، کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی بھرا، کروں کیا کرو رو جہاں نہیں۔ پھر
اس بابے نے کلا عشق رسول اپنے کول نہیں رکھیا بلکہ ان نوجوان جڑے ہر وقت موبائل تے جناب والا کدی فلماں دیکھتے سن کدی جناب والا ڈرامے دیکھتے سن جنہاں نو سارا دن میچ دیکھن تو علاوہ فرصت نہیں سی ملدی انہاں لوگاں نو لبیک یا رسول اللہ دا نعرہ سکھا دیتا ہے انہاں لوگاں نو اے سکھائے من سب نبی فقتلو کہ جتھے نبی دا گستاخ ملے اس نو وڈ کے رکھ دیتا جاوے او سبابے نے ہر بندے دے دل دے اندر عشق رسول دا ایسا دریا چھوڑ دیتا ہے کہ جناب والا اس دھرتی تے موجود علامہ عبد شہباز رحمت اللہ تعالی علیہ وہ بھی ہر وقت یہی درس دیتے گئے نے لوگوں نے دستے گئے نے کہ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا لیکن حضرات سے وقار جدو اس دنیا تو ایک عشق رسول جاندہ ہے جدو یہ دنیا چھوڑ کے جاندہ ہے پھر لوگ ویکھ لیندے نے کہ کدی جناب والا برج منڈی دی تاریخ دا سب نالوں بڑا جنازہ ہوندا ہے کدی جناب والا پوری دنیا دی تاریخ دا سب نالوں بڑا جنازہ بنارے پاکستان دے اندر ہوندا ہے میں اس بابے دی گل کیویں نہ کردا کہ او بابا جڑا ہر وقت جس دی زبان تے ایک ہی جملہ ہوندا سی کہ انہیں جانا انہیں مانا نہ رکھا غیر سے کام للہ الحمد میں دنیا سے مسلمان گیا اور جاندی باری بھی میرا بابا سارے انو یہی درس دے کے گیا ہے کہ لے سجنا اساں توڑ نبھائی تے جان تیرے نالائی جے تو راضی ہو جاویں تے وہ مل جائے کل خدائی حضرت سے وقار لوگاں سیاسی طور تے ہزار ہا اختلافات ہونگے لوگ ہزار ہا اختلاف کردے ہونگے لیکن میں سارے انو صرف اتنا کہنا چاہوں گا کہ یار اگر اس بابے نے آج تکن کدی مسلمان دے خلاف گل کیتی تو پھر دسو اسی زبان دے وچوں لوگ کہنے سن کہ بابا سخت ہے جی سخت گلنا کردہ ہے انہاں بندہ دے سامنے میں سوال رکھنا چاہنا ہوں کہ یار اگر گل کیتی جاوے یہود و نصارہ دی اکھ پا کے تو پھر تکلیف دعانو کیوں ہوئے تکلیف ویکھو نا کہ میرے بیلی دے خلاف کوئی گل کرے تو میں تکلیف ہوئے گی نا تو جے اگر یہود و نصارہ دہاڑے دوست نے تو پھر اسی یہ نہیں ویکھاں گے کہ تسی پاکستانی ہو یا تسی کس عہدے تے بیٹھے ہو نہیں کیونکہ رب دا قرآن فرماندا ہے وہ اے مومنو اے یہود و نصارہ دہاڑے دوست نہیں ہو سکتے اور بابا ساری زندگی کفر دی آنکھ رڑکدا رہیا وے کفر کہندا سی کہ آج بھی سلطان صلاح الدین ایوبی دا کسے وارث ویکھنا ہوئے نا تو خادم حسین رضوی نو آ کے ویکھ لوے اے انڈیا اس ساڑھے مزائلہ تو نہیں ڈردا اتنا ہے ساڑھے مزائلہ تو نہیں ڈردا جتنا ہے بابا خادم حسین رضوی دی للکار تو ڈردا سی صرف ایتے میڈیا والے چلاندے نہیں سننا میڈیا والے صرف بابا جی دے تقریراں ہی چلا چھڑ دے نا تے محمد سلطان صلاح الدین محمود غزنوی دے گھوڑے نہیں ٹاپاں دے نال انہاں ہندوانیاں دے حمل ڈگے سن اگر اے ساڈا میڈیا جڑا ہے اے ہر بابے دی تقریر اے اپنے میڈیا تے چلا دیندا نا او تے ٹاپاں دے نال ڈگے سن نا اے تے بابا جی دی تقریراں نال انہاں دے حمل ڈگ جانے سن اے بے شمار ماشاءاللہ حضرت لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ زندہ باد حضرت سے وقار جتنی زندگی بھی بابا جی نے گزاری نا انہاں دے سامنے کوئی بابا جی دا نعرہ لگانا سی نا وہ آندہ سی نانا پترو انجے نہیں میرا نعرہ نہیں نعرہ مالکاں دا ہوندہ ہے جتھے مالکاں دی گل ہوئے اوتھے کتیاں دے نا آپ پہ ہی آ جاندے نے وہ تے فرمان دے سن اور پھر ساری زندگی
لوگوں اور حقیقت ہے اسی مولوی اگر گل کریے نا تو میں تمہیں دساں کہ سانو اسی کوئی پولیس والا ویکھ لویے آنا تو سانو ڈر لگن لگ پاؤں سی یار پولیس والا ہے، لیکن بابا رضوی وہ سارے ڈر لا کے گیا وے، وہ جنہ دے دلان دے اندر ڈر ہے سن نا ساریاں دے، اینا حکمراناں دے ساریاں دا ہر کسی دا ڈر ہوندا سی کہ یار فلاں بندہ کی کر لوے گا، فلاں کی کر لوے گا، لیکن بابا رضوی عشق دا ایسا سمندر پوری دنیا دے اندر پھیلا کے گیا ہے کہ اس دا قطرہ بھی جنوں مل گیا ہے نا کہ وہی ہر ظالم دی اکھ وچ اکھ پا کے گل کردا ہے کہ نا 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 اسی ظالم دے حد تے بیعت نہیں کران گے، اسی حسینی ہاں، اور خالی حسینی ہی نہیں ہاں، اسی خادم حسین دے منن والے ہیں، اسی خادم حسین دے منن والے ہیں۔ زندہ آباد، زندہ آباد، زندہ آباد، ماشاءاللہ ماشاءاللہ۔ حضرات سی وقار ٹائم کافی ہو گیا ہے، میں اپنے ٹائم تو تجاوز کر گیا ہوں، معذرت چاہنا شاہ صاحب تو کہ شاہ صاحب دوڑے ٹائم دے اندر اور دوڑے درمیان اور عوام دے درمیان خلل ڈالیا۔ حضرات سی وقار آج اپنے والدین نو راضی کر لو، آج موقع ہے جی، کدی خدا نہ خاصہ وہ دن آوے کہ دونوں انہاں نو راضی کرن واسطے قبرستان جانا پوے۔ خدا قسم با خدا کہ جدو اس دنیا تو چلے جاندے نے نا تو پھر لوگ جا کے قبراں تے ڈھائی مار کے روندے ویکھے نے، قبراں تے جا کے روندے نے کہ آج کدی دوبارہ واپس آ جاؤ نا، آج میرا دکھڑا سنن واسطے کوئی نہیں، آج میں کنوں اپنا دکھ سناواں، اس واسطے اپنے والدین نو آج راضی کر لو۔ اللہ تعالیٰ دی بارگاہ دعا ہے کہ خالق کائنات نے جو کچھ سچ بیان کرنے توفیق عطا فرمائی، اس سے عمل کرنے توفیق عطا فرمائی، وما توفیق الا باللہ۔ ماشاءاللہ۔